جدو وقت دے ظالم حکمران دے سامنے کوئی آواز بلند کرے، کوئی احتجاج کرے تے ساڑے ہی مسلمان بھائی سانو کہہ رہے ہوندے نے او حضرت صاحب یہ حکومتی کام نے، تسی شریف آدمی ہو، تسی مذہبی لوگ ہو، تہاڈا انہاں سیاسی معاملات مداخلت کرنا بندا نہیں جی، بندی نہیں۔ انہاں لوگاں واسطے گل ہے کہ اسی جتنے وڈے مذہبی ہو جائیے کیا مولا حسین جتنے ہو سکنے؟ آج دا پیر تے مولوی تے صوفی تے حافظ جڈا مرضی مذہبی ہو جائے کیا مولا حسین کریم دے برابر دے مذہبی ہون دا دعویٰ کر سکتے ہیں؟ تے سید یزید دے دور حکومت دے خلاف ان دی حکومت دے اندر آواز بلند کیتی کہ نہیں کیتی؟ کچھ بولو۔ سید نے ان دے نظام سیاست رو مسترد کیتا کہ نہیں کیتا؟ سید نے ان دے ظلم تے جبر دے خلاف آواز اٹھائی کہ نہیں اٹھائی؟ تے جے آواز اٹھائیے تے قیامت تک میرا تے تھوڑا ہر اس بندے دا ذمہ ہے جڑا اپنے آپ نو حسینی کہندا ہے کہ بھائی صاحب کلا حسینی کہلانا کمال نہیں، حسینی بن کے دکھانا کمال۔ یزیدی جڑے مرضی پاورفل ہو، جو مرضی ہون، یزیدیاں نو دیکھ کے کہنا حضرت صاحب وہ دیکھے نا پھر سڑکاں بھی بنانی ہوندیاں نے، نالیاں بھی بنانی ہوندیاں نے، نال 5-5 ہزار ووٹاں تے دیندے بھی نے، ایک ایک ووٹ دا 10-10 ہزار 5-5 ہزار لب جاندا ہے، تسی ایویں مذہبی بندے ہو، تسی کی دینا ہے؟ میں کہ شکر ہے تسی مولا حسین دے نال کربلا وچ نہیں سے، نہیں تے تسی بھی کہنا سی حضرت صاحب جو لبدا ہے لے لو۔ تہاڈا کی کم ہے جناب ایتھے حکومتی معاملات وچ پئے ہو؟ لیکن لکھاں سلام میرے مولا حسین تے آپ دے 72 ساتھیاں جنہ جناب اعلیٰ میرے کریم آقا دے دین دی خاطر، اس دین دی خاطر کہ میرے نبی نے فرمایا لیلھا کنہارھا، میں میرا دین اپنی امت نو دے کے جا رہے ہوں جندیاں راتاں وی دن دی طرح روشن نے، اس دین دی خاطر مدینہ چھوڑیا، مکہ چھوڑیا، حتیٰ کہ حج نو عمرے وچ تبدیل کیتا، حج قضا کیتی، حج دی قضا کیتی تاکہ رسول اللہ دی امت نو پتہ لگ جائے حجاں دی قضا ہو سکتی ہے، دین دے پہرے دی قضا نہیں ہو سکتی۔ ہوئے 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 واہ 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 واہ۔